حدیبیہ پیپر ملز کیس اک واری فیر خبراں وچ گھم رہیا اے۔ ایہدی وجہ کی اے؟ حدیبیہ پیپر ملز کیس which اینی جان ہے کہ نون لیگ دا تراہ نکل سکے؟ حکومت حدیبیہ پیپر ملز کیس کیوں کھولنا چاہ رہی اے؟ تفصیل وچ جان توں پہلاں تسیں ماں بولی دے سب توں وڈے پنجابی میڈیا نیٹ ورک دے چینل نوں سبسکرائب کر لو تاکہ ساڈی ہر ویڈیو تہانوں ویلے سر ملدی رہوے تے ساڈا تے تہاڈا ساتھ بنیا رہوے۔ وزیراعظم عمران خان ہوراں نوں کجھ قانون داناں نے مشورہ دتا اے کہ حدیبیہ پیپر ملز کیس دوبارہ کھلوایا جاوے تے نون لیگ دی لیڈرشپ ولوں کیتی گئی کرپشن سامنے لیاندی جا سکدی اے۔ حکومت ایس کیس نوں دوبارہ کھولن دا فیصلہ وی کر چکی اے تے ایس واری حکومت نے نیب دی بجائے ایف آئی اے توں انکوائری کروان دا فیصلہ کیتا اے۔ حدیبیہ پیپر ملز کیس اوہ واحد کیس اے جیہدے اندر اسحاق ڈار میاں برادران دے خلاف وعدہ معاف گواہ بن گئے سن تے اوہناں نے اوہ سارے بینک اکاؤنٹس دی تفصیل وی دس دتی سی جنہاں راہیں شریف خاندان نے کرپشن دے پیسے ملکوں باہر بھیجے سن۔ حدیبیہ پیپر ملز کیس مشرف دور وچ بنایا گیا تے پیپلز پارٹی نے ایس کیس تے کوئی توجہ نہیں دتی۔ نون لیگ نے اپنا چیئرمین نیب لیا کے ایس کیس نوں بڑے طریقے نال ٹائم بار کروا کے بند کروا دتا۔ ایہہ اوہی کیس اے جیہدے بارے سپریم کورٹ وچ سماعت ہو رہی سی تے جدوں چیئرمین نیب نے آکھیا کہ نیب ایس کیس نوں دوبارہ نہیں کھلوانا چاہندی تے محترم جج صاحب نے تاریخی جملہ فرمایا سی کہ اج نیب دا ادارہ ساڈے سامنے وفات پا گیا اے۔ ہن اک نظر مار لیندے آں ایس کیس دے قانونی پہلوآں دے اتے۔ قانونی ماہرین دا آکھنا اے کہ حکومت دے کول ایس کیس نوں دوبارہ کھلوان واسطے دو مضبوط ترین دلیلاں موجود نیں۔ پہلی دلیل حکومت ایہہ دے سکدی اے کہ نون لیگ نے درخواست دے کے بار بار چیئرمین نیب تبدیل کروایا تے سپریم کورٹ دے چیف جسٹس افتخار چوہدری ہوراں نے نون لیگ دی درخواست اتے بار بار چیئرمین نیب تبدیل کیتا، لہذا ایس کیس اتے کم نہیں کیتا گیا۔ حکومت دے کول دوجی دلیل ایہہ وے کہ ایس کیس دے بند ہون توں بعد حکومت دے ہتھ ٹیلی گرافک ٹرانسفرز یعنی ایسیاں ٹی ٹیاں دے ثبوت آ گئے نیں جنہاں دا تعلق کدھرے نہ کدھرے ایس کیس نال وی نکل رہیا اے تے لہذا ایس کیس دے متعلق نویں ثبوت سامنے آ گئے نیں تے ہن ایہہ کیس کھولنا ضروری ہو گیا اے۔ جے پیسیاں دا فرق ویکھیا جاوے تے حدیبیہ پیپر ملز کیس which تقریباً 1242 ملین روپے the fraud کیتا گیا اے، جیہڑا پناما کیس دے فراڈ توں وی وڈا اے۔ جے حکومت حدیبیہ پیپر ملز کیس دوبارہ کھلوان وچ کامیاب ہو جاندی اے تے فیر ددھ دا ددھ تے پانی دا پانی ہو سکدا اے، کیونکہ ایس کیس دا اج تک کدی وی عدالتی ٹرائل نہیں ہویا۔